الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم نحشر المتقين إلى الرحمن وفدا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی لب خاموش نہ رہے، مل کے پڑھیے: الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. سارے نبیاں دا نبی توں امام سوہنیا، سارے نبیاں دا نبی توں امام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا نبی سلام علیک، یا رسول سلام علیک۔ تینوں عرشاں تے رب نے بلایا اے، شان تیرے جیہا کسے وی نہ پایا اے۔ تینوں عرشاں تے مدینے والے آقا، تینوں عرشاں تے رب نے بلایا اے، شان تیرے جیہا کسے وی نہ پایا اے، شان تیرے جیہا کسے وی نہ پایا اے۔ ہوئی رب نال تیری کلام سوہنیا، ہوئی رب نال تیری کلام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ تیرے ورگا حبیب دس کیہڑا اے، اینا رب دے قریب دس کیہڑا اے۔ تیرے ورگا مدینے والے آقا، تیرے ورگا مدینے والے سوہنے، تیرے ورگا حبیب دس کیہڑا اے، اینا رب دے قریب دس کیہڑا اے، اینا رب دے قریب دس کیہڑا اے۔ پایا اچیاں توں اچا توں مقام سوہنیا، پایا اچیاں توں اچا توں مقام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ یا نبی، سب پڑھیے۔ یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک، صلوات اللہ علیک، یا نبی سلام علیک، یا رسول سلام علیک۔ سبحان اللہ۔ برادرانِ اسلام، میرے معزز و محترم، محتشم بزرگو، دوستو، اللہ تبارک و تعالیٰ جل شانہ و عم نوالہ و اعظم شانہ و لا الہ غیرہ دی حمد و ثنا۔ پیارے آقا لجپال رؤف الرحیم آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام اور ہدیہ نعت دے چند اشعار پیش کرنے توں بعد، اللہ تعالیٰ دا کروڑہا مرتبہ شکر ہے اور احسان ہے کہ جس مالک و مولا نے سانوں اپنے پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام دا امتی بنایا، آپ دا کلمہ پڑھنے والا بنایا، اج دا بابرکت دن جمعۃ المبارک دیکھنا نصیب فرمایا، اے بابرکت مہینہ دیکھنا نصیب فرمایا، حضور دا ذکر کرنے دی توفیق عطا فرمائی۔ اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا فرماؤ کہ اللہ تعالیٰ اساں ساریاں دی حاضری قبول و منظور فرمائے اور سب نوں بار بار مدینۃ المنورہ دی حاضری دی سعادت عطا فرمائے۔ عزیزانِ محترم، جو آیہ مقدسہ میں تہاڈے سامنے تلاوت کرنے دا دوران خطبہ شرف حاصل کیتا ہے، انشاءاللہ اگے چل کے ایہہ گل آوے گی، لیکن اس توں پہلے تسی ترجمہ سماعت فرما لو۔ اللہ نے فرمایا، یوم نحشر المتقین الی الرحمن وفدا۔ اے محبوب، جدوں تہاڈے غلام متقین قبراں چوں نکلن گے تے اسی انہاں نوں سواریاں عطا فرما دیاں گے۔ انہاں نوں کی عطا فرما دیاں گے؟ سواریاں عطا فرما دیاں گے۔ محبوبا، جیہڑے تہاڈے غلام، سچے غلام، پکے غلام، تہاڈے تابعدار، تہاڈے محبین، تہاڈے فرمانبردار ہون گے، انہاں نوں اسی قبراں چ جس ٹائم انہوں نکلن لگن گے، اسی انہاں دے واسطے سواریاں دا انتظام فرما دیاں گے۔ ایہہ گل اگے جا کے آئے گی۔ عزیزانِ محترم، معراج مصطفیٰ علیہ الصلوٰۃ والسلام دے حوالے نال گفتگو جاری و ساری سی۔ اس دے درمیان مولا کائنات دا ذکر وی آیا۔ اج فیر اسے موضوع نوں چھیڑیا ہے، کیونکہ شب معراج آن والی ہے، بڑی عظیم رات آن والی ہے۔ اس رات دے اندر امت دی بخشش دی گل ہوئی ہے تے امتیاں دا حق بندا ہے کہ اس دا ذکر کرنا، اس دا پرچار کرنا، ذکر سنانا، ذکر سننا، ذکر کرنا، محبوب دیاں عظمتاں، شاناں بیان کرنیاں اور اوہ گلاں کرنیاں کہ محبوب نے اینیاں بلندیاں تے وی جا کے سانوں گناہگاراں نوں نہیں بھلایا۔ اینیاں بلندیاں تے جا کے حضور نے سانوں نہیں بھلایا۔ عزیزانِ محترم، قربان جاواں، اللہ تعالیٰ بلا تمہید، اللہ تعالیٰ نے حکم فرمایا، جبریل۔ جی رب جلیل۔ کچھ میں ذکر پہلے کیتا سی، لیکن اج اس توں اگے۔ اللہ نے فرمایا، جبریل۔ جی رب جلیل، حکم ہووے۔ فرمایا، اج دی رات شب معراج، اج دی رات جنت وچوں براق لے جاؤ تے میرے حبیب علیہ الصلوٰۃ والسلام نوں بلا کے میرے کول لے آؤ۔ سبحان اللہ۔ ہن براق، جبریل علیہ الصلوٰۃ والسلام، فرشتے نال نیں، میکائیل، اسرافیل نال نیں، براق دا انتخاب کردے پئے نیں جنت دے اندر۔ جنت دے اندر 40,000 براق موجود نیں۔ 40,000 دے وچوں اک براق لینا اے جیہڑا محبوب دی شایان شان ہووے۔ اس مقام تے حضرت جبریل علیہ السلام ویہندے نیں کہ سارے براق سوہنے نیں، خوشیاں کر رہے نیں، مستیاں کر رہے نیں کہ اج کسے نہ کسے تے محبوب نے سوار ہونا اے۔ سبحان اللہ۔ لیکن پریشانی ایہہ وے کہ محبوب دی شایان شان کیہڑا براق اے؟ سارے خوشی کر رہے نیں۔ حضرت جبریل علیہ الصلوٰۃ والسلام تھوڑے پریشان ہو گئے۔ کیہڑا ایسا براق ہووے جیہڑا محبوب دی شایان شان ہووے؟ جبریل علیہ الصلوٰۃ والسلام نے ویکھیا، 40,000 براق نیں، اوہ سارے خوشیاں پئے کردے نیں۔ اک کونے تے نظر پئی، جنت دے اک کونے تے نظر پئی، اوتھے اک براق کھڑا سی، جیہڑا خوشی نہیں سی پیا کردا بلکہ پریشان سی۔ حضرت جبریل دی جس ٹائم نظر پئی، کیونکہ حضرت جبریل حضور دے، جیہڑا حضور دی پسند اے، اوہنوں وی جاندے سن، حضور دی عادت مبارکہ توں وی واقف سن۔ حضرت جبریل براق دے کول چلے گئے۔ ویہندے کی نیں، براق خوشی نہیں پیا کردا۔ غور کیتا، براق دیاں اکھاں دے وچ آنسو جاری سن، براق رو رہیا سی۔ حضرت جبریل فرماندے نیں، او براق، اج تے خوشیاں دا ویلا آ گیا اے، سارے تیرے بھائی خوشیاں پئے کردے نیں، توں رونا پیا ایں۔ اج رون the time نہیں، اج تے خوشی the time اے، مسکران the time اے۔ توں کیوں پیا رونا ایں براق؟ عرض کردا اے، جبریل، میرے دل دی بڑی تمنا سی، بڑی آرزو سی، کدے میرے تے اللہ دا محبوب سوار ہو جاندا، میرا انتخاب ہو جاندا۔ اے جبریل، رونا اس واسطے آں، میرا رنگ وی نہیں، میرا روپ وی نہیں۔ اک واری محبت نال کہو، سبحان اللہ۔ میرا رنگ وی نہیں، میرا روپ وی نہیں، میرا رنگ وی نہیں، میرا روپ وی نہیں، مینوں یار مناؤن دا ڈھنگ وی نہیں، پر میں قسم خدا دی کھانا واں، میرے آقا جیہا کوئی ہور وی نہیں۔ سبحان اللہ۔ براق پیا روندا اے۔ جبریل نے فرمایا، براق، رونا کیوں اے؟ براق عرض کردا اے، جبریل، یا جبریل امام الملائکہ، رونا اس واسطے، سارے سوہنے نیں، سارے پیار آلے نیں، سارے محبت آلے نیں، رنگ وچ، روپ وچ، جسامت وچ، طاقت وچ، پاور وچ میرے توں اعلیٰ نیں، میرے توں افضل نیں۔ میں ماڑا مسکین آں، میں رونا تاں واں، انہاں ساریاں دے وچوں انتخاب تے اک دا ہی ہونا اے، میرا کس طرح ہو سکدا اے؟ جبریل نے فرمایا، ایہہ سارا مالک دی طرفوں انتظام ہو رہیا اے۔ جبریل نے فرمایا، او براق، تینوں مبارک ہووے، میں تیرا انتخاب کر لیا اے، کیونکہ سائیاں دی نظر چ توں پہلے ہی سیں، میں تیرا انتخاب کر لیا اے۔ جنہاں واسطے انتخاب کیتا اے، جنہاں دی توں انصاری تے سادگی نوں پسند کر رہے نیں۔ ایہہ براق توں وی سادگی، اس طرح سادگی پسند اے۔ عاجز ہو گیا اے، رونا پیا اے محبوب دے غم دے اندر۔ اوہ ہور رویا، ہور رویا۔ جبریل علیہ الصلوٰۃ والسلام فرماندے نیں، براق، ہن کیوں رونا اے؟ جبریل علیہ السلام نے فرمایا، براق، ہن کیوں رونا اے؟ براق عرض کردا اے، جبریل، پہلے جدائی وچ رو رہیا ساں، ہن خوشی وچ رو رہیا۔ پہلے جدائی وچ، ہجر وچ رو رہیا ساں، ہن میرا انتخاب کر لیا جے، تے ہن میں خوشی دے آنسو وہا رہیا ہاں۔ کجھ آنسو غمی دے ہوندے نیں، کجھ آنسو خوشی دے ہوندے نیں۔ اللہ پاک سب نوں رون والی اکھ نصیب فرمائے۔ رونا بہت بڑی بات ہے، بہت عظیم عمل ہے۔ حضرت جبریل علیہ الصلوٰۃ والسلام براق نوں لے کے حضور دی بارگاہ دے اندر پہنچے نیں۔ دروازہ بند، دروازہ بند اے۔ جبریل کلے نہیں، نال میکائیل اسرافیل وی نہیں، اور ایہہ کلے ترے فرشتے نہیں، بلکہ 70-70 ہزار ملائکہ نال نیں۔ اللہ تعالیٰ دی طرفوں ایسے طرح انتظام ہو رہیا اے۔ ہن محبوب علیہ الصلوٰۃ والسلام کمرے دے اندر اپنے حضرت ام ہانی دے گھر آرام فرما رہے نیں۔ عزیزان محترم، دروازہ بند اے، حکم اے سی دروازہ نہیں کھٹکھٹانا، کنڈی نہیں ہلانی، آواز نہیں دینی۔ جبریل، تینوں پتہ ہونا چاہیدا اے، جیہدی بارگاہ چ کھڑا اے، ایہہ کوئی عام بارگاہ نہیں، میرے محبوب دی بارگاہ۔ آواز نہیں دینی، کنڈی نہیں کھڑکانی، اچا نہیں بولنا اے، کیونکہ محبوب دی بارگاہ اے۔ اے جبریل، توں امام الملائکہ ایں، ایہہ ملائکہ دا امام اے، فرشتیاں تے نوریاں دا سردار اے، لیکن میرے محبوب دا توں وی غلام۔ حضرت پیر سیال رحمت اللہ تعالیٰ علیہ، سیال شریف دے تاجدار بولدے نیں، میری تیری کی اوقات اے؟ آ فرماندے نیں، باب جبریل کے پہلو میں ذرا دیرے سے، فخر یوں جبریل کو کرتے ہوئے پایا گیا۔ در آقا پہ، در آقا پہ پلکوں سے دستک دینا۔ ہتھ نال نہیں۔ در آقا پہ پلکوں سے، ایہہ اکھاں دیاں پپڑیاں، در آقا پہ پلکوں سے دستک دینا، اونچی آواز ہوئی عمر کا سرمایہ گیا۔ پیر سیال آہندے نیں، اگر جبریل تیری آواز وی ایتھے اچی ہو گئی نا، رب فرما رہیا کہ تیری آواز وی اگر اچی ہو گئی نا تے تیرے عمر دا سرمایہ ختم ہو جائے گا۔ ساریاں کیٹیگریاں ختم ہو جان گیاں۔ ایہہ عام بارگاہ نہیں، میرے محبوب دی بارگاہ ہے۔ اک واری سارے محبت نال، غصے نال نہیں، محبت نال کہو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اک واری ہور پیار نال کہو سبحان اللہ۔ سبحان اللہ۔ عزیزان محترم، ٹائم نوں بچا کے عرض کر رہیا ہاں۔ جبریل علیہ الصلوٰۃ والسلام، مولا کراں تے کراں کی، دروازہ نہیں کھڑکھڑانا، آواز نہیں دینی، محبوب آرام فرما رہے نیں، کی کراں؟ فرمایا، چھت تے چڑھ۔ ہن کلے نہیں چڑھے، ملائکہ نال نیں، چھت تے گئے۔ عزیزان محترم، اس مقام تے علماء نے فرمایا کہ ہن تے چلو لینٹر پے گئے نیں، کچے مکان ایہہ وی ہے نیں۔ جیہڑے کچے مکان نیں، اتے چھتاں تے رات نوں بزرگ، سردیاں دی لمیاں راتاں نیں تے تھلے آرام فرما رہے نیں، اتے کوئی مٹھا جیہا وی حرکت آہٹ محسوس ہووے نا تے بزرگ آہندے نیں، او ویکھ یار، او چھت تے یار مینوں چلن دی آواز آئی اے، چڑھ ہاں اتے ویکھ ہے کون ادھی راتی۔ ایہہ عام بندے دی گل اے تے جے چھت تے 1.75 لکھ بندہ چڑھ جائے تے تے چھت وی بالیاں دا، لینٹر اوہ تصور وی نہیں کیتا جا سکدا کہ لینٹر سی، اوہ تے کچے چھت سن۔ حضور آرام فرما رہے نیں، ایہہ ملائکہ نیں۔ 1.5، 1.75، 70، 70 ہزار، 70، 70، 140، 1 لکھ 40، فیر 70 کرو تے کنے بن گئے جی؟ 2 لکھ کنے؟ ہاں، 2 لکھ 10 ہزار فرشتے تے ترے جبریل، میکائیل، اسرافیل، اوہنے سارے چھت تے نیں۔ چھت نوں پھاڑیا، چھت نوں پھاڑ کے ہن حضور دی بارگاہ چ۔ حضور آرام فرما رہے نیں، کتھے؟ زمین اتے۔ چارپائی تے نہیں۔ علماء کولوں سنو تسی، چارپائی تے حضور آرام نہیں فرما رہے، حضور زمین تے آرام فرما رہے نیں۔ ہن اتھے فیر مسئلہ پیدا ہو گیا اے، محبوب تے آرام فرما رہے نیں۔ حالانکہ بخاری شریف دے لفظ نیں، علماء نے بیان فرمایا اے، حضور نے فرمایا، میریاں اکھاں سوندیاں نیں، یعنی اکھاں میریاں بند ہوندیاں نیں، دل میرا جاگدا رہندا اے۔ ساڈی طرح تے نہیں نا کہ اسی تے ایسے سونے آں، ایسے سونے آں۔ الصلاۃ خیر من النوم، نماز نیند سے بہتر ہے۔ اوہ ستا ہی لنگھ جاندا اے، اوہنوں پتہ ہی نہیں لگدا کہ مؤذن نے کہہ دتا اے نماز نیند سے بہتر ہے۔ اوہ اٹھ کے آہندا اے، نہیں، توں جو کہہ دتا اے، کہہ دتا اے، مینوں تے نیندر ہی پیاری سی، تاں ہی تے اٹھیا نہیں، تاں ہی تے اٹھیا نہیں۔ لیکن نبی نہیں، نبی دا ایہہ حال نہیں۔ نبی نبی ہوندا اے تے فیر جیہڑے نبیاں دے نبی نیں، محبت نال کہو نا سبحان اللہ۔ عزیزان محترم، حضرت جبریل میکائیل تے اسرافیل دے نال مشورہ کردے نیں۔ اے میکائیل دسنا، اسرافیل دسنا، ایہہ حضور نوں کس طرح جگائیے؟ میرے دوستو، بزرگو، اللہ تعالیٰ دی طرفوں حکم ہویا، جبریل! جی رب جلیل۔ فرمایا، جبریل، میرے محبوب دے قدم چم لے، میرے محبوب دے قدماں نوں بوسہ دے دے۔ ایتھے علماء فرماندے نیں کہ جبریل نے سجدہ کیتا؟ نا نا، جبریل نے سجدہ نہیں کیتا، حضور دے قدم چمے، حضور دیاں اکھاں کھلیاں۔ اس مقام تے میں اگلی گل بعد چ کرنا واں۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت کشتۂ عشق رسالت، میرے اعلیٰ حضرت اور اعلیٰ حضرت نیں، اوہ وقت دے امام نیں، جنہاں دے مسئلے دے اندر، شعر دے اندر شریعت وی بچ جاندی اے، عشق نوں وی آرام مل جاندا اے۔ شریعت وی بچ جاندی اے، عشق وی بچ جاندا اے۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت کشتۂ عشق رسالت امام احمد رضا بریلوی رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ کی فرماندے نیں، آپ کی فرماندے نیں کہ اعلیٰ حضرت فرماندے نیں، سر پر تاج روح القدس کے موتی، جنہیں سجدہ کریں۔ فرماندے نیں، جبریل نے سجدہ حضور نوں نہیں کیتا، سجدہ ہویا اے، لیکن جبریل دے سر تے جیہڑا تاج لگیا سی، اس تاج وچ جیہڑے موتی لگے سن، رب تعالیٰ دی طرفوں جڑے سن، جڑے سن، اوہناں موتیاں نے حضور نوں سجدہ کیتا اے۔ اوہناں موتیاں نے حضور نوں سجدہ کیتا اے۔ فیر تاجدار اعلیٰ حضرت فرماندے نیں، تاج روح القدس کے موتی، جنہیں سجدہ کریں، ان کی اعلیٰ عظمت پہ لاکھوں سلام۔ عزیزان محترم، حضرت جبریل علیہ الصلوٰۃ والسلام کنے تھلے ہوئے، کنے تھلے ہوئے، کنے تھلے ہوئے؟ خود اندازہ فرما لو، اک بندہ تھلے بیٹھیا نہیں، لیٹیا اے، اک بندہ اوہدے کنا کو قریب ہووے گا، کنا کو قریب ہووے گا، اوہدے نال گل کر لے، جسم مس کر لے۔ عزیزان محترم، اوہنوں اونا ہی قریب ہونا پوے تے جنا اوہ بندہ تھلے موجود اے۔ تے جبریل علیہ الصلوٰۃ والسلام حضور دے قدماں دے اندر بیٹھ گئے نہیں بلکہ لیٹ گئے نیں، اوہی حالت بنا لئی۔ لیٹ کے محبوب دیاں تلیاں نوں چمیا، محبوب نے اکھاں کھولیاں، فرمایا، جبریل۔ جی میرے آقا۔ کیوں آئے ہو؟ مینوں کیوں جگایا جے؟ جبریل عرض کردے نیں، سوہنیا، جگایا اس واسطے وے کہ رب تہاڈی ملاقات دا شوق رکھدا ہے۔ سبحان اللہ۔ رب تے روزانہ ویہندا ہے اپنے محبوب نوں۔ معراج دی رات نوں تے خصوصی اہتمام سی نا۔ رب تعالیٰ تہاڈی ملاقات دا شوق رکھدا ہے۔ محبوبا، چلو چلیے۔ عزیزانِ محترم، اک پنجابی دے شاعر نے ترجمانی اس تے کیتی ہے، او میں شعر تہانوں سنانا، تہاڈا لطف دوبالا ہوئے گا۔ پیار کیتا انج خدا نے نال تیرے سوہنیا۔ سبحان اللہ۔ پیار کیتا انج خدا نے نال تیرے سوہنیا، نوریاں دے شاہ کولوں تلیاں چمائیاں تیریاں۔ سمجھ آئی ہے؟ تو پھر سارے بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ عزیزانِ محترم، قربان جاواں، آقا علیہ السلام دی شان توں۔ حضرت جبریل عرض کردے نیں، میرے آقا، میں براق لے آواں، اللہ نے مینوں بھیجیا اے، اللہ نے مینوں تہاڈی بارگاہ چ بھیجیا اے۔ پھر حضور نے فرمایا، پھر اگے کی ہویا؟ عزیزانِ محترم، حضور نے فرمایا، میرے گلے توں لے کے ناف تک میرا ایہہ سینہ مبارک چیریا گیا، جنہوں اسی آپریشن کہنے ہاں۔ حضور نے فرمایا، کتاباں دے اندر بات موجود ہے، بڑے بڑے مستند عالمِ دین نے گل واضح کیتی ہے اور بیان فرمائی ہے۔ عزیزانِ محترم، حطیم دے اندر حضور فرماندے نیں، مینوں لے جایا گیا، اوتھے میرا سارا آپریشن ہویا جیہڑا ہے، اپنا سینہ چاک ہویا، ایہدے وچوں دل کڈھیا۔ حضور فرماندے نیں، میرا سینہ چاک ہویا، دل کڈھیا، میں ویہنا پیا واں۔ سبحان اللہ۔ کمپیوٹر کوئی نہیں، ٹیکنالوجی کوئی نہیں، لیکن حضور فرماندے نیں، میرے سامنے میرا دل باہر کڈھیا جبریل علیہ السلام نے، اور میں ویہنا پیا کہ جبریل کی پئے کردے نیں۔ میرے تے کوئی مسئلہ نہیں بنیا، کوئی درد نہیں، کوئی خون نہیں۔ سبحان اللہ۔ نہیں سمجھ؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آپریشن کریے تے کی نکلدا ہے؟ آہندے نیں پہلا بندوبست خون دا کرو، پھر آپریشن کراں گے، ایتھے لکھ کے وی دیو، کوئی مسئلہ بنیا تے پھر اسی ذمہ دار نہیں۔ تے فریش خون دا بندوبست کرو، فریش خون دا۔ ہاں جی، لیبارٹری والا نہیں، فریش خون چاہیدا ہے۔ بندے ڈھونڈو، انہاں ٹیسٹ کرو، وغیرہ وغیرہ سارے معاملات کرو۔ لیکن حضور فرماندے نیں، میں ویہنا پیا واں، میرا دل کڈھیا گیا، حطیم دے اندر لے جایا گیا۔ پھر جبریل علیہ الصلوٰۃ والسلام نے میرا دل جیہڑا ہے آبِ زمزم دے اندر رکھیا۔ آبِ زمزم دے اندر رکھیا اس واسطے نہیں کہ آبِ زمزم دی وجہ دے نال حضور دے دل نوں برکت مل جائے، نا نا، بلکہ اس واسطے علماء نے فرمایا، ایہہ وے عشق دی گل، علماء نے فرمایا ہے حضور دا دل زمزم دے اندر رکھن دی وجہ ایہہ وے، زمزم پہلے ہی شان والا ہے، جدوں حضور دا غلام ایہہ پانی پیے گا، جد امجد دی نسبت تے ہے ہی نا، نالے خیال کرے گا، سوچے گا، ایہہ اوہ پانی ہے جس پانی نے میرے نبی دے دل نوں چمیا ہے، ایہہ ہور برکت والا ہو جائے گا۔ قربان جاواں، میرے آقا علیہ السلام نے فرمایا ہے، ایہہ سارا معاملہ ہویا، میرا خون نہیں نکلیا۔ یاد رکھو، خون اوہدا نکلدا ہے جیہڑا بشر ہووے۔ میرے آقا دی حقیقت تے نور ہے۔ اوہ نور دا کوئی خون نہیں جے نکلدا۔ اوہ 1.75، 2,10,000 فرشتہ اسمان تے، اپنا چھت تے چڑھیا، اوتھے وی گل ایہی ہے۔ اوہ 2 لکھ چھڈ کے بھاویں 10 لکھ وی ہوندا، چھت نوں کوئی نہیں سی ہونا کہ نور دا وزن وی کوئی نہیں ہوندا۔ او میرا تیرا، میرا جیہڑا جثہ ہے، 1.75 کلو، 1.75 کلو نہیں، 2-3 من۔ کئی کئی بندیاں دا 3-3، 4-4 من وی وزن ہوندا ہے۔ اللہ پاک زیادہ موٹاپے توں محفوظ رکھے اور سانوں حضور دی سنت دے مطابق ہی کھان پین دی توفیق عطا فرمائے۔ لیکن میرا وزن، میں موٹر سائیکل تے بہواں، اوہنوں وی پتہ لگدا اتے کوئی جناب بیٹھے نیں۔ تسی اک ہور بندہ بہہ جائے، فیر اوہنوں ڈبل پتہ لگدا اے۔ اک ہور بہہ جائے، او واہ گھٹ اے یار، واہ تیار اے جی، واہ ٹائٹ کرا لو، کتے ٹک لگ جائے گا۔ ایہہ تے موٹر سائیکل دے حالات نیں۔ عزیزانِ محترم، اسے طرح اسی جدھر جائیے، آہنے آں ذرا سنبھل کے، ذرا سنبھل کے۔ لیکن جیہڑے نور نیں، انہاں دا کوئی وزن نہیں ہوندا۔ میرے آقا وی نور، جگان والے وی نور، بھیجن والا وی نور، سارا ہی نور نور۔ صائم چشتی رحمت اللہ تعالیٰ علیہ تائیں تے فرماندے نیں، تو شاہ خوباں، میری گل ختم ہو چلی اے۔ تو شاہ خوباں، تو جان جاناں، تو شاہ خوباں، تو جان جاناں، ہے چہرہ ام الکتاب تیرا، نہ بن سکی ہے، نہ بن سکے گا، نہ بن سکی ہے، نہ بن سکے گا مثال تیری، جواب تیرا۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام، جبریل علیہ السلام عرض کردے نیں، میرے آقا براق تے بیٹھو نا، اللہ دی بارگاہ دے اندر چلیے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام براق تے تشریف نہیں ہوئے، قدم رنجہ نہیں فرمایا، بلکہ رک گئے نیں اور فرماندے نیں، جبریل۔ جی میرے آقا۔ جبریل، میں براق تے نہیں بہنا۔ جبریل چپ ہو گئے۔ حضور دی بارگاہ ہے، حضور محبوب نیں، حضور فرما رہے نیں نہیں بہنا۔ حکم ربی اے، بٹھا کے لے آؤ۔ حضور فرما رہے نیں نہیں بہنا۔ اللہ نے فرمایا، اے پیارے محبوبا، کیوں نہیں بہنا؟ رب تعالیٰ، قرآن دا مفہوم ہے۔ حضور نے عرض کیتی، میرے مولا، تیرا قرآن دے اندر بیان ہے، جدوں اسی قبراں چوں لوکاں نوں اٹھاواں گے تے ڈنڈے مار کے اٹھاواں گے۔ میرے آقا، اے میرے مولا، میرے رب العالمین، میں پریشان ہاں، میرے امتیاں نال وی ایہی حال ہووے گا۔ اللہ نے فرمایا، اے میرے پیارے محبوبا، پریشان نہ ہووو، غم زدہ نہ ہووو، غمگین نہ ہووو۔ یوم نحشر المتقین الی الرحمن وفدا۔ اے محبوبا، پریشان نہ ہووو، جدوں تہاڈے غلام قبراں چوں اٹھائے جان گے، جدوں قیامت والے دن اٹھائے جان گے، انہاں واسطے وی اسی براقاں دا انتظام کر دیاں گے۔ لیکن ہووے تہاڈا سچا غلام، ایہہ شرط رکھی ہے، تہاڈا سچا جیہڑا غلام ہووے گا، قیامت والے دن اٹھے گا قبر دے اندر، جس ٹائم باہر ویکھے گا تے بہترین سواری کھڑی ہووے گی، اوہ سواری تے بیٹھ کے محشر دے میدان دے اندر چلا جائے گا۔ محبوبا، پریشان نہ ہو، تہاڈے جیہڑے امتی نیں، تہاڈے جیہڑے غلام نیں، متقین دے لفظ نیں، متقین سچا غلام ہے، پرہیزگار ہے، ڈرن والا ہے۔ ایہہ نہیں کہ ہر پاسوں حداں تروڑن والا، نہیں۔ حضور دا سچا غلام شریعت دیاں حداں نہیں توڑدا، بلکہ شریعت دا پہرا دیندا ہے۔ اس واسطے اللہ دا وی وعدہ ہے، محبوب، جیہڑے تیرے غلام، جیہڑے متقین ہن، انہاں واسطے اسی قیامت والے دن سواریاں دا انتظام کر دیاں گے۔ اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا فرماؤ کہ اللہ تعالیٰ سانوں اس حضور دا سچا غلام بننے توفیق عطا فرمائے۔ انشاءاللہ واقعہ معراج اور معراج دے واقعات انشاءاللہ اگلا جمعۃ المبارک نوں مزید کچھ عرض کراں گا۔ زندگی رہی تے انشاءاللہ ملاقات ہوئے گی۔ اللہ تعالیٰ مزید توفیق عطا۔